سلام، نمستے، ست سری اکال۔ سوہنیو، کی حال اے؟ ول او؟ اللہ تعالیٰ تہانوں اپنی عافیت وچ رکھے، سلامت رہو۔ اج تہانوں میں مانچسٹر شہر اندروں وکھانا تھوڑا جیہا۔ دن شروع ہویا اے تے بڑا سوہنا دن چڑھیا اے۔ انج میرے پیاریاں ورگا، میرے سوہنے دوستاں ورگا۔ ہاں جی، میرے دوست مینوں انج ای لگدے نیں جیویں دن نیں۔ اللہ اوہناں نوں سلامت رکھے۔ اللہ تہانوں ساریاں نوں سلامت رکھے۔ تسی سارے میرے دوست او۔ ایہہ آرنڈیل اے جی۔ آرنڈیل بڑا وڈا سٹی سینٹر دے وچ اک شاپنگ مال اے، جیہدے وچ تقریباً 200 دکان اے۔ برانڈڈ، ہر برانڈ دی ایتھے شاپ اے جناب، تے بڑی دنیا آندی ایتھے شاپنگ کرن۔ کسے دیہاڑے ایہہ تہانوں اندروں وکھاساں۔ آہ ٹرام آ گئی جے۔ تقریباً 9:30 the time اے، 9:30، 9:45 دا۔ تے دن دا آغاز ہویا، لوکی کماں کاراں تے آنا شروع ہو گئے نیں۔ زیادہ لوکی جیہڑے نا جی، اوہ تقریباً 8، 8:30 جیہڑے نا، اوہ شہر دے وچ انٹر ہو جاندے نیں، کیونکہ 9 بجے کم شروع ہو جاندے نیں۔ آہ جیہڑی سامنے تہانوں بلڈنگ پئی دسدی اے نا جی، ایہہ ہے پکیڈلی گارڈن اے نادن۔ ایہہ لاری اڈا وی اے تے ایہدے وچ ای اندر جیہڑا نا جی، اوہ بڑا وڈا ٹرام اور ٹرین سٹیشن اے۔ اک جہان آباد اے، کسے دن اوہ وی تہانوں اندروں تکاساں۔ اک دنیا آباد اے اوہدے اندر۔ ایہہ سمجھو بھئی ایہہ جیہڑا سٹی سینٹر دا سینٹر اے، جیہڑی وی دنیا آندی اے نا جی، بائی ٹرین یا بائی بس، اوہ ایتھے اوہ، مطلب، اوہدا جیہڑا نا، اوہ سٹاپ ہوندا اے کہ بھئی ایتھوں لتھ کے تے فیر اوہ اگے فردر اپنی شہر دے اندر جتھے وی اوہناں جانا اے، اوہناں جانا ہوندا اے۔ تے ایہہ جدید اور قدیم دا حسین امتزاج اے۔ ویکھو، وچ ای پرانیاں بلڈنگاں وی کھلوتیاں نیں۔ ہاں جی، اوہناں دی اپنی ٹور اے، اپنی شان اے۔ نویاں بلڈنگاں تے انج ای فیر شیشے شیشہ تے چمکدار تے صاف ستھریاں، سوہنیاں مینوں پرانیاں بلڈنگاں ای لگدیاں نیں۔ کجھ جنہاں چ کوئی عمارت دا احساس تے ہوندا اے نا جی۔ ایہہ ہن جدید جیہڑا اے تے مینوں نئیں ایہدی سمجھ آندی۔ ایڈی ایڈی وڈی بلڈنگ بنا چھڈی نیں بھئی خدا نخواستہ کوئی حادثہ ہو جائے تے۔ بہرحال، ایہناں دے وچ کافی جیہڑا اوہناں نے سیفٹی میژرز رکھیاں نیں، انجینئرز جدید قسم دے کم کردے نیں پئے، تے اللہ تعالیٰ اپنی امان وچ رکھے سب نوں۔ پر ویکھیاں ڈر ہوندا۔ اتوں عجیب عجیب بلڈنگاں بناندے نیں جی، مطلب ایہہ ہن تھوڑی جیہی اتے لے گئے نیں تے باقی ودھا کے تے ڈھیر اتے لے گئے نیں۔ آہ جیویں اتے ڈبہ جیہا اک باہر کڈھ چھڈیا نیں۔ بلڈنگ بندی اے نا جی، تے اوہنوں ہر پاسوں سیکیور کر چھڈدے نیں اور اوہدے نال جیہڑا نا کوئی 7-7 فٹ، 6-6 فٹ جیہڑی ہے نا جی جگہ، اوہنوں بالکل اوہ کور کر چھڈدے نیں کہ اوتھوں کوئی روڑا تے روڑا رہیا جی، کوئی مٹی وی اڈ کے کسے اتے نہ پوے، کوئی ریت دا ماسا وی جیہڑا کسے دی اکھ چ نہ پے جائے۔ نہیں تے ایڈا وڈا کلیم بنا کے بندے جناب آ جاندے نیں سامنے۔ سو ایہہ جناب، ایہہ پرانیاں بلڈنگاں دے وچوں پئے لنگھدے آں۔ تے آہ وچ جیہڑا ہے جدید ٹچ وی آ گیا۔ مانچسٹر جیہڑا نا جی، چونکہ لندن ہن بڑا سیچوریٹڈ ہو گیا، اوتھے ہن کوئی اوہ مزید اوہدے چ توسیع دی کوئی گنجائش نہیں۔ اس واسطے مانچسٹر جیہڑا نا، ایہنوں ہن بڑی تیزی نال ترقی دے رہے نیں۔ بڑی ہائی رائز بلڈنگز بنیاں نیں پچھلے 4-5 سالاں دے وچ۔ ایہہ اجے آباد نہیں ہوئیاں، ایہہ آباد ہوئیاں تے جناب ایتھے فیر مزید لہراں بہراں ہو جانیاں۔ مطلب ایہہ ٹریفک ہور ہو جاسی، لہراں بہراں تے نہیں، زندگی تھوڑی ہور مزید سڑکی حالات جیہڑے نیں اوہ تھوڑے مشکل ہو جانے نیں۔ ظاہر ہے اتنیاں بلڈنگاں نیں، اتنے گھر، اتنے آفسز، اتنے ہی لوک ہور آ جانے نیں ایتھے۔ تے لیکن ایہناں میرا خیال ہے اس واسطے جیہڑا نا جی ایہہ ریزیڈنسز وی ایہدے وچ ہی بنا دتے نیں سٹی دے، تاں جے جیہڑے بندے ایتھے جنہاں کم کرنا ہے، اوہ رہائش وی اپنی ایتھے ہی رکھسن۔ تے جیہڑا بندہ ایتھے رہائش رکھدا ہے، اوہدا چونکہ اپنے کم توں کوئی زیادہ فاصلہ نہیں ہوندا، تے اوہ پیدل ہی لوکی اپنے کماں تے وی ٹر جاندے نیں۔ تے ایہدے وچ ہی وڈے وڈے پلازے بنا چھڈے نیں اوہناں نے، کار پارکنگ پلازے جیہڑے نیں۔ تے اوہناں لوکاں جے شام نوں نکلنا ہوئے دا یا ویک اینڈ تے اوہناں نکلنا، تے تاں ہی اوہناں اپنیاں گڈیاں کڈھنیاں نیں باہر۔ ویسے شہر دے وچ میرا نہیں خیال کہ ایتھے کوئی ٹریفک جیم وغیرہ ہون۔ ٹھیک ہی رہسی، کوئی نہ کوئی سوچدے ہی ہونے نا جی، ایہہ بڑے سیانے نیں۔ سوچیے تے بڑا کجھ ہو جاندا ہے نا جی۔ جے پاکستان دے وچ وی ساڈے حکمران سوچدے تے کالا باغ ڈیم بنیا ہوندا تے ایہہ روڑے نہ ہوندے۔ اج اوہ جیہڑے سالے آہدے کہ جناب ڈب جاساں، ڈب جاساں، اوہ ڈبے تے ہن وی پئے او۔ اوہ سرداراں نے جیہڑا اپنے غریب غرباں نوں اگے لائے آ، 4 ٹکے لا کے، بریانیاں کھوا کے اوہناں کول نعرے مروا چھڈدے نیں کہ ایہہ کم ہونا ہے تے ایہہ نہیں ہونا۔ اوہ نمانے کبوتراں آر، پاگلاں آر اوہ لگے رہندے نیں تے اپنا ہی بیڑا بوڑدے رہے۔ ورنہ اج پانی جیہڑا اوہ سٹور ہو جاندا۔ ایہہ پانی جیہڑا ایہہ کئی سال کم آؤنا، جتنا ضائع ہو گیا تے ایہہ نقصان وی نہ آیا ہونا۔ تے ساڈی کنک وی جیہڑی اوہ رج پیدا ہونی تے کلٹیویشن وی ڈھیر ساری جا جیہڑی اوہ اسی قابل کاشت کر لینی ہے۔ بجلی وی بہوں سستی بن جانی ہے۔ اللہ ایہناں نیک ہدایت دے تے اللہ تعالیٰ ساڈے چ ایہہ خواہش پیدا کر دے بھئی اسی تبدیلی چاہنے آں۔ کیوں جے جدوں ساڈے چ ایہہ خواہش ہونی ہے، اسی اس بنے ٹرنا ہے تے اودوں ہی رب نے وی ساڈی حالت بدلنی ہے۔ کیوں جے رب نے ایہہ اصول مقرر فرما دتا۔ جدوں تک اسی اپنی حالت نہیں بدلنی چاہنی، اودوں تک چینج نہیں آ سکدی۔ لو سرکار، اج دی سیر ہو گئی۔ موسم وی بدل گیا جے، بدل وی آ گئے نیں۔ ہاں جی، لو جی، خوش رہوو، شاد آباد رہوو۔ فی امان اللہ۔ اللہ تعالیٰ تہانوں سدا آسانیاں اور اپنی شفقت دے مہربانیاں ہی رکھے۔ رب راکھا۔